کر بھین کی میں سفر کی توسی کناؤں بدری جے قاسم دا سرہ کناؤں چاچے عباس دا سرہ کناؤں حسین دا سر دے دی رہی ہے تے چل دی رہی آئی اچانک جلے ہون سر آئے بابے دے لباں تے لب رکھے او شاہ صاحبان میرے جملے دی قدر کریں بابے دے ہونٹا تے ہونٹ رکھاس رو کے آدھیے یا بتا من ذلذی خازبہ کے بے دمائک او میرا غریب بابا اللہ بہنڈے بھی او میرا اللہ راضی بابا کہہ دن دھی صدیں دی ہے حسین دی آواز آندی ہو سکھیا دی خواجہ باب دمائک بابا تیری داڑی جو خون کائیں رلایا ہے اللہ بہنڈے بھی بابا تے کو خونی چکائیں دھوایا ہے جے کون تائی سمجھ نہیں آئی حسین دی دھی دا دکھی جملائے ہونا دیئے یا بتا من ذلذی کاتا ورید ایک او عزت دار ماتمی حسین دی دھیاں دیئے بابا میں جے تائی جی ساتے روندی راشا جو تے کو مارا نالے کافر نائن نہیں سمجھ آئی سینے تے ہاتھ مارنا رو کے آدھیے بابا میں کوئی دکھ کھاندائے تے کو مارا نالے یہودی نائن تیرے نانے دا کلمہ پڑا نالے آئین جان دے آئین جیڑے گلے تے خنجر پائے چلے دے آئے اے او گلے جے کو محمد چم دے تھک دانا وہیں دی ماں چم دے تھک دی نہیں آخری جملہ ان جیڑا وین کی تز شام دی نگری حلیے آدھیے یا بتا ملل یتیمت حتی تکابرا بابا میں کو پہلے پتہ نہیں لگدا جو یتیمی کے دی وجیوں کیے نہیں سمجھ آئی ہائے اپنے سینے تے ہاتھ مارنا آدھیے بابا میں کو پہلے پتہ نہیں لگدا جو یتیمی کے دی وجیوں کیے تیرے لامن دی دیر آئی بابا کوئی دور لہا گئے مرحبا مرحبا بسم اللہ ماشاءاللہ سامعین محترم یہ تھے جناب مولانا انوار حیدر مہدی صاحب آپ ملتان دعوت ایک کتاب دے رہا ہوں سفیر ازاد لیلے راہو وقار نجنکا شیخام ذاکر اہل بیت جناب غلام عباس خان کندانی بکھر اور ان کے بعد قاری القصید جناب یاسر غفار صاحب راول پنڈی ان کے بعد بحر المصیبہ سید مرتضی عاشق شاہ روکے والے پہلے بھی اعلان آپ سماعت فرما چکے ہیں 3 بجے مجلس اعزا کی دوسری نشست بر مکان میاں ساجد حسنین شاہ سفیر غم ذاکر اہل بیت جناب قمر عباس کھرال آپ کمالیہ شبیہ ذو جناب آپ برآمد کروائیں گے مومنین سے شرکت کے پہلے جناب غلام عباس خان خاندانی باواز بلند صلوات مختصر ربائی نہیں پڑھی رومنا اپنی عاقبت لئی بی بی تے کوئی حسان نہیں ایک نیکی کے بدلے ملتا ہے گر فردوس کا تسا مومنو پاک بطول دے خمس چوں میں سید یوسر افضائی کرے تو اس دا اجر دیاڑے معاشر تون پاک بی بی دیونا ہے ماں حسین دی تون وسیر رزق دیوے باوا دے بلند تر سلوار شاپوں گندی عادت تیری ربائی تو بغیر چال بھئی صرف اعلان بس ربائی نہیں سیدہ بیعت کرے جا بیعت پچھو مرتبہ